دید دید ملا کھڑا ہے محمد رسول اللہ دے ڈٹھا جو چپ کر کے اکھی ہنجواں دے نیر وہیں دیاں پئیاں برساتی موسم دے پرنالے جویں چپ کر کے پہواندے ہوندے محمد کریم زبان چ لفظ کوئی نہیں پہ لیندے زبان چ لیندے نہیں پے بولیندے نہیں پے مگر اکھی رودیاں نو کون ٹھلے اللہ کریم دے پیغمبر کو دیکھ کے عبداللہ ابن رواد ہے بکت عین الوحق بہا بکاؤ وما یغنی الحویل عن البکاء سلام اللہ علیکہ فی جنانی یخالط نعیم اللہ یزول کیڑی خوش قسمت لاش نے او لوگو اس حمزہ دی کہ میاں ساری کائنات مردی ہے کہیں دے سراں دی پیور ہوندا کھڑا ہوندا ہے کہیں دے سراں دی ماں کھڑی روندی ہوندی ہے کہیں خاوند دی زال کھڑی روندی ہوندی ہے کیڑا خوش قسمت ہے حمزہ آپ تا بہشت وچ ودا ٹہلدا ہے اون دی لاش تے محمد دی اکھ کھڑی روندی اللہ اللہ توجہ ہے واپس ولو والاو آئے کتھاں ہائے خیر اے ہے بھائی لفظ ایڈا سستا ہے جو تو کو بھول سی قیامت تھوڑی نہیں بھاویں رب تو ہوے نہ ہوے اکثر محبت اللہ اللہ اس سے محبت کو تھوڑا جہا کھولو تو اتھاؤں عبادت بنتی ہے ہر چیز ضائع تے برباد ہو جاوے مگر بندے مومن دے دل وچوں محبت خدا دی کدے ضائع اللہ فرماندا ہے او بھی ضائع نہ ہوے تے اون دے رلے دوجے دی محبت ہی بولو بولو ہاں تیرے دل دے چواں کونیاں وچ محبت رہے تا کیندی رہے میں اللہ دی جے وچ کہیں دوجے دی آویں بھی لگی تے میں راہن نہ دیتا میں راہن دیکھو میرے محمد الرسول اللہ دے دل وچ عائشہ صدیقہ دی محبت کچھ زیادہ آویں لگی ہے میں راہ نہ دیتی میں تہمت چلوائی عائشہ صدیقہ تے بہتان چلوایا اج لوایا جو اوہ محمد جڑا آتھا ہوندا جو اللہ سیاں میں کونے تے سٹیندا رہنا جڑی مائی دا نام نکلے ہوں کو سفر تے کھنوے نا میں بے انصافی تے نم کریندا پر کے کراں اللہ سیاں میرے وس دی گال نہیں کہیں دوجی عورت دا زال میری دا نام نکلے او میرے نال ہوے سفر تے تاں میرا دل جڑا اڑائی عائشہ دو رہتا ہے پیا اوہ محمد پاک جڑا تھا عائشہ میں تیرے سر دا درد ہی برداشت نہیں کر سکتا یہ تو اللہ کو پتا ہاں اندر دیاں جانے نے دریا دے وچ سمندر دے وچ والی ملاح جانے مہاڑے جانے دوسرے کہیں کو کیا پتا اندر دا مقام جڑا تے جڑا تقدس ہا اتہا اللہ سائیں کو پتا اللہ پاک دٹھا جو محبت علی جڑی کوٹھی آئی نا میرے حصے دی او کڈائی عائشہ صدیقہ ہی نہ آگے جا مل گھنے تھوڑا جہا تڑک دے چھوڑا جو اپنے ٹکانے تے محبت آ ونجے بندہ بندہ رہ ونجے تے خالق خالق رہ ونجے ہاں بھائی کالی مہندی لگاونا جائز ہے مگر کالی دے وچ دوئی پیلی بھی ملا لوے اگر نیڑے آ کے دیکھو میں بھی ملائی بیٹھا نا اکا دھوت کالی جڑی کرنی ہے جو بندہ دیکھا نہ پتہ لگے جو بشے ہو رہے یہ ٹھیک نہیں مگر مجاہد واسطے وہ بھی جائز ہے حضرت امام حسین دا سر جس وقت گیا ہے کوفے چ اس وقت تازہ خضاب کالا لگا ہوا ہا تے 55 سال دی عمر اس وقت آئی انہاں دی مجاہد واسطے اج بھی جائز ہے تے جڑا حرام آکھے وہ آپ حرام ہے البتہ اوے اگر آدمی لگائے بہتر اے ہے اولا طریقہ اے ہے جو سفید جو تھیندے پین تا آمن دے خدا نال مقابلے کرن دی ضرورت کائے نہیں تے جے کرو کر دے اس ارادے تے جو مشرکاں نو کیویں سارا توا تو عبادت ہی نال بنوائی تے کئی سمجھ آتی پئی وے اہل بدعت دی کرے ہلتڑ بھجدا جنت جاوے مشرک کو مندہ کڈھنا ہی عبادت ہے مشرک دی ہلتڑ کرنا ہی عبادت ہے مشرک نو یہی چ کرے تا ہی عبادت ہے خدا دے دشمن دی جے کر ہر شے پٹ کے اوپر ٹوکا کر دے تو ہی عبادت ہے تے جے مشرک دے سارن واسطے آکھے جو اے نہ سمجھے جو ہن مرن والا ہے چلو چار دیاڑے ہونے آیا دما تے چیڑے کٹھے تھی تے ویسے نہیں نیت کالی کرے دا کیویں تے مچھاں نو دیندا تا تے اڈوا دے اللہ سائیاں میں آکر نہیں پہ کرے دا میں تیرے دشمن دے پد کٹھے دا پیا
حضرت عمر جڑے کئی مشرک کو دیکھا نہیں، دیکھو بھائی دیکھو تھے بخاری شریف 16واں پارا، یا مشرک نے ویکھیا نا ترائے واری پد نکلوائی دا مشرک، یعنی مطلب کیا نکلیا کہ جہاں کام کرے کہیں رضا واسطے، اپنے نفس دے خوش کرنے واسطے نہیں، خوش کرنا مقصد ہے اللہ دی تھڑ پیا کریندا ہے، کہیں نال پھردا پیا تو اللہ دی تھڑ کر کے، کہیں نال رسدا پیا تو اللہ دی تھڑ کر کے، اگر اللہ دی رضا موجود ہے تو انشاءاللہ اللہ کریم کدے بھی بندے دی محنت ضائع نہیں کریندا۔ ویسے ابن ماجہ وچ حدیث کھڑی ہوئی ہے، ایک بندہ لنگا، او دی داڑھی چٹی ہے، نبی کریم فرمایا ھذا حسن، بڑا سوہنا ہے، او پچھلا دوجا لگیا، او دی داڑھی تے رتی مہندی لگی ہے، نبی کریم فرمایا اے اگلے تے سونی پہ لگدی ہے، تیجا لگیا ہوا وہ کالا لگا ہوا خضاب، نبی کریم فرمایا یہ دہاں کو سونا لگتا پیا۔ ابن ماجہ دیکھ لیا، ہاں اس واسطے کو لوگ مجاہد ہیں نا، یہ غلط ہے۔ یہ تو ابو زہرا مصری ہو گزرا جی آخیا جو لمبی داڑھی رکھنے والا یہودی ہے اسے آخی گل جی تو بیٹھا کرے نا۔ اج تک عربی سعودی عرب والے تو کو پتا ہے اج تو چند سال پہلے سعودی عرب آدمی اتوں کا کوئی ونجے آ رہا تو وہی داڑھی ہوئے، ہاں یہ جی حافظ صاحب دی خلیفے دی بستی والے دی جی یہ ونجے آ تو یہ پٹ کھنے نہ ہو، وہ آدھے انت یہودی، بس تیری لمبی داڑھی جو ہے یہودی تو نہیں، وہ آدھا نا نہ مسلمون، میں تو مسلمان ہاں۔ وہ اصل ہے جو مصر دے وچ ایک عالم ہو گزرے ابو زہرا مصری، اج تو سینکڑا سال پہلے تقریباً پہ ہوندا ہے، تے اس نے لکھیا ہا چا کہ خالف المشرکین والیہود، ان دی سند دے وچ کیا دی دا معنی ہے جو مشرک داڑیاں لمبیاں کرن دے ان تساں گھٹائی آؤ، اتھاؤ نہ عربیاں وت داڑھی دی کس کافی بھی نال کراونی شروع کر دیتی، جی کبوتر دی کنی تے گانی ہوندی ہے، دیکھو اکثر عربیاں دی داڑیاں انج دے خط چھکی ہوئیاں، پیچھے جڑے علماء نے مسئلہ دسیا اس لیے پتہ لگا بھائی مشرکین دی مخالفت جڑی کرنی تے یہودیاں دی او داڑھی وٹھاونے چ گھٹاونے چ نہیں، او دیندے ہن گٹھی داڑھیاں نو یا کتریندے ہن۔ مسلماناں کو حکم ہویا کہ مچھاں جڑیاں او گھٹاؤ تے داڑھی بولو، تے یہ جڑی آئی نا یہ مچھاں نہیں، یہ مچھاں ہوندیاں نے، یہ جڑی کھاندے پیندے ویلے نظر آندی پئی کاشا، جڑے کھاون پیون دے ویلے جڑی شے آوے نا منہ دے وچ وال انہاں کو سمجھدے نے منہ چھاں، منہ دا معنی منہ تے چھا دا معنی لسی، یعنی لسی پیندے ویلے جڑے وال وچ بڈ ونجن ان کو مچھاں سدے وہ رکھنیاں حرام ہیں، اڈو اڈو وٹھا کے تے مشرک کو دکھاؤ جو تاکہ وہ کو پتہ لگے جو کہے دے بتھے پہ لگدا میں۔ امید ہے المیہ پشاور چنیوٹ قرآن حکیم کے ساتھ ظالمانہ رویے سے آپ خبر ہوں ہیں، ضرور کروں گران مولانا کہ آپ کیا جذبات ہیں، توقع رکھتے ہیں کہ مسئلہ یہ جذبات پوچھنے کی ضرورت کے لیے جڑے لوگ قرآن مقدس دی توہین اتنی کرندے ہیں جویں کیتی گئی ہے، اللہ پاک انہاں تے اپنی خاص لعنت دے تحفے بھیجے تے تباہ تے برباد کرے، مگر گل یہ ہے کہ تساں مسلمان چونکہ ذوق نہیں رہا، اللہ دے قرآن دے اوتے عمل کرنا مسلمان چھوڑ دیتا ہے، اس واسطے ظالم ایسے مسلط ہوئے جڑے جتیاں نال مسیت چ وڑ کے قرآن نو دھکے تے ٹھڈے مریندے نے بوٹاں نال۔ جی مسلمان قوم کدے قرآن دے اتے عمل کرن دی عادی ہوندی، اللہ پاک فرماندا ہے ما یغیر اللہ بقوم حتی یغیروا ما بانفسہم، خدا نے آج تک اس قوم کی حالت نہیں بدلی نہ ہو جس کو خیال آپ اپنی حالت کے بدلنے کا۔ مسلمان اج سنبھل ونجے، خدا دے قرآن مقدس نو اپنے گل نال لا کھنے، اس کو تحریک اٹھاون دی ضرورت ہی نہ راسی، اے کتے تے ظالم سارے برباد تھی ویسن تے کوئی مسلمان مسلط تھی ویسن۔ 12:30 تھی گئے، انشاءاللہ زندگی ہوئی تو ول برسو، ہن نماز اللہ دی عبادت دی دیر نہ کروں، آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔ بہکوری بیٹھے رہو۔ علامہ صاحب اچھا دریا واسطے بھائی، دریا واسطے کی دعا کرنی ہے بھائی؟ وہ پانی ہور زیادہ ہے؟ اچھا بھائی دعا کرو سارے مسلمان۔